السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ هل جزاء الإحسان إلا الإحسان۔ سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم امام المرسلین خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے۔ دعا ہے اللہ پاک تہاڈا سب دا اللہ دے گھر دے اندر اللہ واسطے نرم گرم بستر چھوڑ کے آنا بیٹھنا، منتظمین دا اہتمام کرنا۔ محترم پیارے بھائی عبدالحمید صاحب، حافظ نذیر صاحب اور دیگر انتظامیہ، اللہ پاک سب دیاں محنتاں قبول کر کے ذریعہ نجات بنا دے۔ جس مقام نو میں اس وقت پڑھیا ہے، ایدے اندر اللہ پاک نے حکم دیتا ہے کہ لوگو احسان دا بدلہ احسان نال دیو۔ احسان دا معنی اور مفہوم او کام جڑا تواڈے تے فرض نہیں، تواڈے کسے مسلمان بھائی تے
ਔਖੀ ਘੜੀ ਆ ਜਾਂਦੀ ਹੈ, ਤੁਸੀਂ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਉਹਦੇ ਕੰਮ ਆ ਕੇ ਉਹਦੇ ਤੇ ਇਹਸਾਨ ਕਰ ਦਿੰਦੇ ਹੋ। ਮੁਸ਼ਕਲ ਵਕਤ ਦੇ ਅੰਦਰ ਕੰਮ ਆਉਣਾ, ਆਸਾਨੀ ਪੈਦਾ ਕਰਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨਾ, ਦੁੱਖ ਅੰਦਰ ਨਾਲ ਖੜੇ ਹੋ ਜਾਣਾ, ਆਪਣੇ ਹੱਥ ਨਾਲ ਕਿਸੇ ਤੇ ਖਰਚ ਕਰ ਦੇਣਾ, ਇਹਨੂੰ ਇਹਸਾਨ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ। اور بھی ਇਹਦੀ ਤਸ਼ਰੀਹ ਬਹੁਤ ਹੈ। ਮੈਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਹਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ 3 ਬਾਤਾਂ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਰੱਖਣੀਆਂ ਨੇ। ਨੰਬਰ 1, एहसान करना है सिर्फ अल्लाह वास्ते करना है। जेड़ा एहसान करदा है उस बंदे नू अल्लाह पाक की इनाम अता करदा है। नंबर 2, एहसान करके ताना मेना नहीं मारना, जुतलाना नहीं। जो ताना मारदा है उस बंदे दा अंजाम की है। नंबर 3, अपने मोहसन नू याद रखना है। जेड़ा तुहाडे ते एहसान कर रहा ना ਉਹਨੂੰ मोहसन कहते ने, ते मोहसन नू याद रखना है। बड़ी मुहब्बत नाल और इंतहाई इख्तिसार नाल चंद बातां सुन लो। मेरे तो बाद इंशाअल्लाह मौलाना खतीब पाकिस्तान बुलबुल कुरान हज़रत मौलाना समीउल्लाह साजिद साहब हाफिज़हुल्लाह ताला तशरीफ लिया चुके ने, तो जल्दी उन्हां दा बयान शुरू होने वाला है। उन्नी देर 4 बातां मेरे को सुन लो। अल्लाह पाक शरह सदर करके सेहत नाल हक और सच बयान करके तुहाडे समेत अमल दी तौफीक अता फरमाए। तवज्जो रखना जरा बड़ी मुहब्बत नाल। फरमाया व अनफिकू फी सबीलिल्लाह वला तुल्कू बिअयदीकुम इला तअल्लुक़ति व अहसिनू इन्नल्लाहा युहिब्बुल मुहसिनीन। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। कुरान में तेरी अजमत तू सदके जावा। इनू सादा जा करो ते मिट दियो ते मेन वालीअम खोल दियो। अल्लाह बरकत देवे तुहानू। गौर करना जरा बड़ी मुहब्बत नाल सुनदी जाना। अल्लाह पाक ने इस मुकाम अंदर पता ने की हुक्म दिता है। पहले नंबर ते फरमाया अल्लाह दी राह अंदर खर्च करया करो। फिर फरमाया अपने आप हलाकत अंदर न पाया करो। फिर अल्लाह पाक ने हुक्म दिता है। फरमाया वा अहसिनू एहसान करया करो, नेकी करया करो। एहसान किवें करना है? को माड़ा बंदा है, बीमार हो गया है,
تے اپنا علاج نہیں کران جوگا اللہ نے تینوں ہمت دیتی ہے تو دا علاج کرا کے او دے تے احسان کر دیا کر ماڑا بندہ ہے بیٹی جوان ہو گئی ہے تے نکاح تے خرچہ نہیں کر سکتا وَأَحْسِنُوا احسان کر دیا کر خرچہ کر کے تے نکاح دا بندوبست کرا دیا کر ماڑا بندہ ہے دیاڑی تپا کر دے سارا دن اڈے تے کھڑا رہا ہے تے کوئی جنابے والا محنت مزدوریاں کر دے تے کوئی انہوں لین والا کوئی نہیں آیا اللہ اکبر شامہ بے گئیانے تے چھوٹے چھوٹے بچے انتظار پہ کر دینے بچیاں انتظار پہ کر دینے بچے انتظار کر دینے پہ بابا ہونگے اسی کھانا کھاواں گے بابا ہونگے کو ساڑھے واتے کھانو چیز لے کے آنگے اللہ اکبر اے بندہ بڑا پریشان ہے رات دا ٹائم ہے تے گھر دے اندر جانا چاہتا ہے مگر خالی ہاتھ کیویں جاوے تینوں پتہ لگ جائے وَأَحْسِنُوا احسان کر دیا کر کو راشن دا بندوبست کر کے احسان کر دیا کر اللہ اکبر جاننا ہے احسان کرے گا اللہ پاک تینوں کی انعام عطا کرے گا فرمایا ان اللہ یحب المحسنین فرمایا اللہ پاک ایسے بندیاں نال پیار کر دے ایسے بندیاں نال میرا رحمان محبت کر دے ایسے بندیاں نال اور جڑے دکھاں دے اندر مشکلات دے اندر بیماریاں دے اندر اوکھے حالاتاں دے اندر اپنے پائیاں دے کام آندے نے اپنے ویران دے کام آندے نے دکھ سکھ وانڈ لیندے نے اور احسان کر دے رہتے نے اللہ نو اے بندے اینے چنگے لگ دے نے میرا رحمان انہاں نال پیار کرن لگ جاندا ہے اللہ تعالیٰ انہاں نال محبت کرن لگ جاندا ہے اللہ اکبر تو جیوں دیاں دے دکھ ونڈیا کر پچھو نہیں ہسنا تصویرانے تو جیندیاں دے دکھ تو جیندیاں دے دکھ ونڈیا کر پچھو نہیں ہسنا تصویرانے اتھے تدبیران دے چارے نہیں چل دے جتھے تیر وجل تقدیران دے جدو ساوان دی ڈوری ٹوٹ جانی اس جگ دی کہانی مک جانی تیرا سب کچھ اتھے رہ جانا نہیں جانا نال جگیرانے نہیں جانا نال جگیرانے اللہ اکبر غور رکھنا محبت نال وَأَحْسِنُوا احسان کرنا بدلا ان اللہ یحب المحسنین اللہ پاک ایسے بندیاں نال پیار کرن لگ جاندہ ہے محبت کرن لگ جاندہ ہے آؤ نمبر 2 گل سن لو
اللہ اکبر جدوں کسی دے احسان کرنا ہے مشکل وقت اندر کو احسان کر دے کسے بیمار تے احسان کر دے کسے بوڑھے تے احسان کر دے کسے غریب تے احسان کر دے کسے مسکین تے احسان کر دے کسے یتیم تے احسان کر دے احسان کر کے تانا نہیں مارنا مینا نہیں مارنا جتلانا نہیں تیری اوقات کی سی ایدی حیثیت ہی کوئی نہیں سی اے ہے کی سی اللہ اکبر ان کر کے رولے نہیں پاندیا پھرنا دنیا اندر ذلیل نہیں کر دیا پھرنا احسان کر کے تانا نہیں مارنا بینا نہیں مارنا اللہ اکبر قرآن دے فرمایا یا ایوہ الذین آمنوا لا تبدلوا صدقاتکم بالمن والعذا بالمن والعذا فرمایا او ایمان والیوں احسان کر کے جتلایا نہ کرو جتلا کے ناڑے بندے دے دل نو ٹھیس نہ پہنچایا کرو تکلیف نہ پہنچایا کرو اللہ اکبر آؤن جیڑا بندہ تانا مار دے مینا مار دے اس بندے دا انجام کیے میں تھوڑی نظر کرا درا میرے کریم آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد نہ ذرا غور کرو دل جان جی دے نالو نائے او دا نام محمد سونائے جڑا جاگ کے بیٹھا جنہیں دل حضور نہ لایا نا سجی باں چوکے کہو سبحان اللہ اساں بڑا لمبا سفر کیتا ہے تے یقین کرو جدو بندہ سفر کر کے آوے تے سستی بھی ہوندی تھکاوٹ بھی ہوندی تے پھر تساں لونی ہوندی ہو تے جے تسی تھکے سست بیٹھے انج لگدا جویں تانوں زبردستی نہیں بٹھایا ہوندا کدھر ہیں جی جاپدا ایویں ہی ہے تے جویں تسی بھی پھس گئے ہو تے اج اسی بھی پھس گئے ہیں انج ہی پیا لگدا ہے جی کہو ذرا مسکرا کے سبحان اللہ تے پھسے آج سارے آپا ہیں ہی ہیں تے چلو کچھ نہیں اللہ خیر کرے کہو سبحان اللہ تھوڑی جی ہمت کرو نا ذرا باہر آرے ویر پتر تھوڑا جا نیڑے نیڑے ہو تسی پراں پراں ہو کو وڈیا نا گل کر لیندے قریب قریب ہو جاؤ اے جڑی خالی جگہ نا اے نہ چھڈیا کرو اللہ اکبر دھیان کرو ذرا محبت نال جڑے سجنوں پیچھے بات ٹوہاں لا کے بیٹھے ہو جی اگے آ جاؤ اللہ تانوں مکہ بکھائے مدینہ بکھائے اللہ اکبر دھیان کرے آنے ذرا محبت نہ سن دے جانا دل جان جی دے نالو نائے او دا نام محمد سونائے او دا نام محمد سونائے تساں چوپ رہنا مینوں اینا وڈیاں دی آواز سنن دیو ذرا تساں نہیں بولنا ہن اج ٹھا کر کے واجدے نے ماننا ہے بال دل جان جی دے نالو نائے او دا نام محمد سونائے انج رکھے یا رب نے نا چن کے انج رکھے یا رب نے نا چن کے پیا کمب دا براق بھی نہ سن کے پیا کمب دا براق بھی نہ سن کے اونا ورگا بلا کوئی ہونا ہے او دا نام محمد سونائے او دا نام محمد سونائے کی بحث پہ کر دیو شاناتے انو سب دے یا رب
आसमानां ते ओनू सदे आ रब आसमानां ते जेड़ा पलक दा बनया परौना ओदा नाम मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। दिन हशर दे लोकी रोल वैसन दिन हशर दे लोकी रोल वैसल नबी उम्मतानो ओते बोल वैसल नबी उम्मतानो ओते बोल वैसल ओते कम जिन्ने साडे आउना ओदा नाम मुहम्मद सुन सल्लल्लाहु अलैहि वसल्लम। मुहब्बत नल जाके बवो बेदार हो के बवो जरा अल्लाहु अकबर ध्यान करना जरा। सब नाम प्यारे लग देने है बखरा नाम मुहम्मद दा। हुण मैनू पता लग जाना मैं इत्थे निचोड़ कढ़ लेना तुसां किन्नी कु देर सुन सकते हो तुहाडे बिदारी तो पता लगना। कहो सुबहान अल्लाह। अजे सारे नहीं बोलते बैक मैनू लगदा लंगर का भी इंतजाम पूरा पूरा हैगा ना जी कमाल हैगा। कहो जरा सुबहान अल्लाह। मैं वैसे खा आया वा अल्लाह तुसी बाकी हो। सब नाम प्यारे लग देने है वखरा नाम मुहम्मद दा। अल्लाह दे बाद ज़माने विच अल्लाह दे बाद ज़माने विच है चर्चा आम मुहम्मद दा। सब नाम प्यारे लागे देने है वखरा नाम मुहम्मद दा। ज़र माल दी उसनू लोड़ नहीं किसे शै दी ओथे थोड़ नहीं। ज़र माल दी उसनू लोड़ नहीं किसे शै दी ओथे थोड़ नहीं। ज़र माल ते छाया भुल वेंदा ज़र माल ते छाया भुल वेंदा। बन जाए जेड़ा गुलाम मुहम्मद दा। सब नाम प्यारे लग देने है वखरा नाम मुहम्मद दा। महबूब ने जद ऐलान किता सिद्दीक ने सब कुर्बान किता। सिद्दीक ने सब कुर्बान किता। वार के तन दिया लीरावी वार के तन दिया लीरावी किता खूब इकराम मुहम्मद दा। फिर कहो और जड़ा सिद्दीकी आया करी सज्जी बांह चुक के ठंड पाओ कहो सुबहान। तुसी आंदे हो अगे ही ठंड बड़ी पैंदी है बई और जेड़ा हजूर दा नौकर आया सहाबा दा नौकर आ गज के कवे सुबहान। अल्लाहु अकबर। गौर रखना मोहब्बत नाल मेरे पैगंबर ने की फरमाया है गल जरा समझते जाना। अल्लाहु अकबर मैंने ते पूछ लेनी जी मैं की आखिया है। अल्लाह अल्लाह मैं दसना पिया जेड़ा बंदा एहसान करके बिना मारदा है जुतलांदा है ताने मारदा है उस बंदे दा अंजाम की है। मेरे नबी फरमांदे ने फरमाया कल क़यामत दा दिन होएगा अल्लाह पाक दी अदालत लगी होएगी। फरमाया तीन किस्म दे बंदे ऐसे होणगे जिन्हां ते
اللہ تعالیٰ اینا ناراض ہوئے گا، میرا رحمان اینا نال کلام نہیں کرے گا۔ کلام تے دور دی گلے اللہ تعالیٰ اینا والے نظر رحمت نال ویکھنا بھی پسند نہیں کرے گا۔ کون لوگ نے تے کی جرم اینا دا، کی قصور اینا دا، کیوں اللہ تعالیٰ اینا تینے ناراض ہو گئے نے؟ فرمایا اینا وچوں ایک بندہ ہوئے جیڑا تکبر دی وجہ تو اپنا کپڑا دامت چادر اٹکنے تو نیچے رکھ دائے، دوسرا بندہ ہوئے جیڑا جھوٹیاں قسمہ چک چک کے اپنا مال فروخت کری جاندہ ہے پیا، تیسرا بندہ ضرور بربادے نے فرمایا او بندہ ہے جیڑا کسے تے نیکی کر کے تے انہوں جتلاندہ پھر دائے، تانے ماردہ پھر دائے، احسان کر کے جتلاندہ پھر دائے، انہوں تکلیف پچاندہ ہے پیا، انہوں جگہ جگہ تے رسوا پیا کر دائے، جگہ جگہ تے ذلیل پیا کر دائے۔ اللہ دی قسمیں رابنو اینا پہڑا لگ دائے، اللہ تعالیٰ اس بندے نال کلام نہیں کرے گا، میرا رحمان اس بندے نو نظر رحمت نال ویکھنا بھی پسند نہیں کرے گا۔ دو باتاں ہو گئیں جے، تیسری گل سن لو ذرا، فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ، بولو احسان دا بدلہ، اور تو چاند نہیں تھے اندر آ جا ہاں میرے کو اتھے جو گلا پاڑنا پیا ایتھے اندر آ میرے کو۔ اللہ اکبر، چاند کرو ذرا محبت نال احسان دا بدل، احسان نال دینا ہے، نیکی دا بدلہ ود کے دینا ہے۔ حل جزاء الاحسان الا الاحسان، کیویں کر کے دینا ہے؟ میرے نبی کریم نے فرمایا ہے، حضور فرماتے نے، حضرت اسامہ بن زید نے بیان کی دیئے روایت، میرے نبی فرماتے نے فرمایا جدوں کو تھاڑے کام آئے نا، جدوں تھاڑے تے کوئی احسان کر دے وے، فرمایا انہوں پورا پورا بدلہ دیا کرو، پورا پورا نو بدل دیا کرو۔ اور لوگوں اور ملتان والے ہو، نوے شہر دے باسیوں، اردہ گرد آن والے ہو ساتھیوں، جان دے ہو آج دے دور اندر تے لوگوں اپنے پیٹ دی بس بے گئی ہے، ہسی اپنا آپ بنا لئیے، اپنے اساسے بنا لئیے، اپنا بینک بیلنس بنا لئیے، اپنا مال جوڑ لئیے، اپنے ٹیڑ پڑھ لئیے، اپنے پڑھولے پڑھ لئیے، بے شک اپنا امسایا ہے، اکھا مردہ تے مر جائے سانوں کی لگے۔ اللہ اکبر، روڑ دے تے روڑ جاوے، نقصان اندہ تے ادا ہو جائے، باویں سکا پراز کے اوڑے ساڑھا کچھ مننا نہیں دائے، ساڑھے کچھ پیڑ پلے پینا نہیں دائے۔ آج کل دے حالات تے اے بن گئے نے۔ اللہ اکبر، سوان تو کو ایک بندہ ہونا جڑا کسے دے اوکھیاں میلے اندر کم آ جاندہ ہے، ہوئی ایک بندہ ہونا ہے۔ او جوانو جوان آئے ہوئے کسے دے احسان کر ٹڑیا کرو، کوئی یتیم بچہ ویکھو، اے جڑے دیاڑے شروع دینے پہ ٹھٹر دیاں سردیاں ہوندیاں نے پہیاں، کئی یتیم نمانے اور تیرے بچے تے بچیاں بھی ہیں جنہوں جنابے والا پہلا تو گرم لباس لے کے دینا ہے، کتے یونیفارم گرم لے کے دینا ہے، کو گھر دے اندر پان والے کپڑے جتیاں لے کے دینا ہے۔ جان ہے تیرے محلے دی اندر اور تیری بستی دی اندر ایک کرانا ایسا بھی ہے، اور جتے چھوٹے چھوٹے معصوم یتیم وس دینے، اور جتے یتیم بچیاں وس دیاں نے، اور جنہوں کوئی نہیں پچھن والا، اور باپ پوچھ دائے، باپ اپنے بچیاں دا خیال کر دائے، باپ اپنی بچیاں نو سینے نال لاندائے، تے جنہ دا باپ ہی دنیا تو ٹر گیا ہوئے، کون انہاں دے سراں تے ہاتھ رکھے، کون انہاں نو کہے کہ چلو میں تانوں بھی گرم یونیفارم لے کے دیا، چلو میں تانوں بھی گرم کپڑے لے کے دیا۔
میں ایسے بچیاں نو جاننا وا طالب علماں نو جاننا روزانہ اے بچہ سکولوں مار کھاندا ہے روزانہ کوٹ بیٹھ جاندی ہے ایدی ٹیچر ایدا استاد اینو ماردا رہندا ہے اللہ اکبر میرے وال ویکھو میرا چن میری اکھ وچ اکھ با میں تیرے نال گل پیا کرنا جہاں میرے وعدہ خدرہ اللہ تینوں مکے لے جائے اللہ اکبر میں ایسے طالب علمانوں جاننا وا جڑے جنابے والا روزانہ سکولوں مار کھاندہ ہے کس گل تو مار کھاندہ ہے اے دیکھو گرم کپڑے پانوں کوئی نہیں گرم جنسی پانوں کوئی نہیں کچھ دا جنابے والا جوتا پہننوں کوئی نہیں روزانہ مار پہ جم دیئے روزانہ اپنی مانوں آکے کہنا ہے ماما مجھے کپڑے لے کے دونا ماما مجھے جرسی لے کے دونا مجھے روزانہ ٹیچر سے مار پڑتی ہے اللہ اکبر اپنی ماں نو کہنا پھر دائے تے ماں بیچاری بیوہ عورت ہے لوگاں دے گھران دے اندر برتن مانج دیئے لوگاں دے گھران دے اندر صفائیاں کر دیئے اور لوگوں غریبہ دے نیڑے کوئی نہیں دے لگدا یتیمان دے نیڑے کوئی نہیں جے لگدا یتیمان دے سر تے ہاتھ کوئی نہیں جے رکھدا اللہ اکبر تے جانے بیوہ اور اپنے بچے پال لیں دیانے لوگاں دے کام کار کر کے بھی پال لیں دیانے اللہ اکبر پارے ڈنگ بڑے اوکھے لگ دینے یہ دیاڑے بڑے اوکھے لگ دینے اللہ اکبر تیری یاد ستاتی ہے بابا ایک بار تو لوٹ کے بابا ایک بار تو لوٹ کے بابا اللہ اکبر جڑے ویلے یتیم نو مار بیندی ہے نا جڑے ویلے یتیمانو جناب والا تکے وجدے نے تے پھٹ بابل یاد ہوندہ ہے احلن و سحلن مرحبا موسٹ ویلکم جی عبدالحمید صاحب سمیع اللہ ساجد صاحب نو لائے آئے نے تے ہن میری بس گل موک چلی ہے دھیان کرو ذرا محبت نال اللہ اکبر میں جڑی گل پیا کرنا جڑے ویلے جناب والا یتیمانوں کو گال کٹ دائے کچھ جناب کسے سہ دیا تھوڑا جاندیاں نے کچھ جناب والا تانا وج جاندہ ہے مینا وج جاندہ ہے اللہ اکبر جانے یتیمانوں پھٹ اپنا باپ جتے آ جاندہ ہے میں پیغام دینا چاہنا سردی دا موسم آ رہا ہے سکول والے اب تک میرا پیغام جائے گا اور سکولاں والے ہو تو آٹے انہ سکولاں دے اندر وہ بھی بچے پڑھ دینے مسوم نے پر یتیم بچے نے باپ فوت ہو گیا ہے آئے کئی ایسے بھی بچے ہم دینے جنہ دیا ماما انہ دے دنیا دے ہم دیا دنیا تو ٹر گئیاں ہم دیا نے ایسے بچیاں نو ماریا نہ کرو خیال کریا کرو اللہ اکبر میں پیغام دے رہا سا اور ایسے یتیمان کوئی گرم کپڑا لے کے انہاں دے احسان کر دیا کر انہاں کنو آکھنا ہے یتیم اینا دینا چیوے کیا کر شہران دے اندر چوکاں روڈاں تے راتانوں جناب یتیم بچے تینو انڈے بھیج دے نظر آنگے ایسے بھی بچے ہیں جنہیں راتانوں انڈے بھیج کے گزارا کر دینے دینے سکونے ڈاکے تنیم حاصل کر دینے اللہ اکبر خیال کر لیا کر ایتے کرن دے احسان کر لیا کر تے اللہ دی رضا واسطے احسان کر لیا کر تیری یاد ستاتی ہے بابا ایک بار لوٹ کے بابا آ جائیں گے امی کہتی ہے یہ کہہ کر روتی رہتی ہے یہ کہہ کر روتی رہتی ہے میں روتا ہوں تیرا
شباب بابا ایک بار تو لوٹ گیا بابا ایک بار تو لوٹ گیا بابا ہم تنہا پڑھنے جاتے ہیں اور تنہا گھر آ جاتے ہیں کوئی لینے نہیں آتا بابا ایک بار تو لوٹ گیا بابا ایک بار تو لوٹ گیا بابا جب سے بابا تم روٹھ گئے سب رشتے ناتے ٹوٹ گئے جب سے بابا تم روٹھ گئے سب رشتے ناتے ٹوٹ گئے سب رشتے ناتے ٹوٹ گئے یہ کیسی ہے دنیا بابا ایک بار تو لوٹ گیا بابا ایک بار تو لوٹ گیا بابا ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ گیا بابا اللہ اکبر دھیان کرنا ذرا احسان کر دیا کر ایسے یتیماں دے اور جان دیو میں جڑی گل پیا کرنا اپنے موسن نو یاد رکھنا ہے حل جزاء الاحسان الا الاحسان میں قربان جاواں میرے نبی نے دسیا کہ میں شکریہ ادا کرنا ہے حضور فرماتے نے فرمایا جدوں کو تواڈے تے احسان کردا ہے پورا پورا بدل دیا کرو بدلہ نہیں دے سکتے او دے واسطے دعاواں کریا کرو انیاں دعاواں کریا کرو کہ تانوں یقین ہو جائے اساں دا حق ادا کر چھڑیا ہے اللہ اکبر فرمایا نالے دا شکریہ ادا کریا کرو کیا شکریہ تھینک یو کہہ کے ادا کرنا ہے کیا نہیں جی اسی ماڈرن بندے ہیں اسی جدید دور اندر ہیں ہم ماڈرن کلچر میں آ گئے ہیں ہم یہ بن گئے ہیں ہم وہ بن گئے ہیں اللہ اکبر اسی انگلش بولنا اپنی پرسنالٹی سمجھنے ہیں اور مومن دی پرسنالٹی آئے لفظ اندھنے مومن بندہ انہا لفظانا شکریہ ادا کرتا ہے جڑا نبی پاک نے دسے ہے جزاک اللہ خیرہ اور پایا اللہ تینوں بہتر بدل عطا کرے اللہ تینوں بہتر اجر عطا کرے انہا لفظانا شکریہ ادا کرنا ہے اللہ اکبر آخری گھر تے میرا سلام نے میرے نبی کے میں اپنے موسنہ دا شکریہ ادا کر دینے کہ میں اپنے موسن احسان نہ بدلا حضور کی میں احسان نہ ٹکایا کر دینے اللہ اکبر قرآن پاک سنو ذرا فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ میرے نبی دی زندگی نو اللہ نے ساڈے واسطے نمونہ بنایا ہے آئیڈیل بنایا ہے اللہ اکبر اسوہ حسنہ بنایا ہے میں قربان جاواں میرے پیغمبر ایک سفر اندر نے صحابہ نال نے رات دا ٹائم تے جگہ تے پڑاؤ کیتا ہے اللہ اکبر رات لگ گئی فجر بھی لگ گئی تے صبح دا سورج چمک آئے صبح دا سورج چمک آئے اللہ اللہ میرے صدیق اکبر دی آنکھ کھلی ہے جلدی نال اٹھنے سارے سو رہنے تے بڑے ادب نال حضور نو جگایا ہے حضور نو جگایا ہے ادب نال جگایا ہے سورج چمک دے پیا میں تی انج کا کرنا ایک پاسے آسمان دا سورج چمک دا ہوئے گا ایک پاسے مدینے والے دا چہرہ
چہرہ چمکدا ہوئے گا، ایک پاسے میرے نبی دا چہرہ چمکدا ہوئے گا۔ اللہ اکبر۔ مگر جتے حضور دا چہرہ چمکے سورج دی کی اوقات ہے، چند دی کی اوقات ہے، میں او دے سورج دے چند لکھاں حضور دے قدمہ تو قربان کر دیواں۔ اللہ اکبر۔ دھیان کرو نہ ذرا غور نہ سنو محبت نال، میرے نبی دا چہرہ پوری کائنات نالوں سونا چہرہ ہے، حسین چہرہ ہے۔ میں تے انج کما ایڈے سونے چہرے والا نہ آج تک آیا ہے، نہ رب نے بنایا ہے، تے نہ قیامت تک آنا ہے، نہ قیامت تک آنا ہے۔ اللہ اکبر۔ دھیان کریا دے، ذرا غور کریا دے۔ آمینہ دا ہے لال سونا، جگ تے آیا با کمال سونا۔ پھر کہو اوہ علامہ سمیع اللہ ساجد صاحب آگا نے انہاں دے پتہ لگے نا جاگ دے جے بیٹھے ہو تسی کہو سبحان اللہ۔ جڑا حضور دے حسن دا دیوانہ نا کہے سبحان اللہ، تے سارے ہی من دے ہونا پوری کائنات چے حسین چہرہ ساڑے، بولو تے صحیح نا، حضور دا چہرہ ساڑے پیر دا چہرہ، پوری کائنات دے اندر سب تو سونا چہرہ سونا مکھڑا ساڑے مرشد کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم دا چہرہ ہے، تے اللہ پاک نے اس چہرے تے داڑھی نو سجایا ہے۔ کنو سجایا ہے؟ اگلی گال تو سمجھ ہی گئے ہو، سونے بڑھن واسطے شرط داڑھی۔ کیوں جی؟ جیڑے چہرے تے داڑھی کوئی نہیں نا، وہ اللہ پاک نے سب نو سونا بنایا ہے، تے رب دے فضل نالے چہرے تے داڑھی ہوندی ہے۔ ایک کدی سنت ہے حضور پاک دی، تے جدے چہرے تے آ جائے جیڑا سجا لائے اللہ پاک دنیا اندر آخرت اندر دے چہرے نو چمکا دیندہ ہے۔ تے ہن کنے کنے چمکانی ہے، قسمت اپنی اپنی ہے، جنہ رکھی ہو ہاتھ چوک دینے پہ، تے جنہ نہیں رکھی او سر لکان دینے پہ۔ دھیان کرو ذرا، اللہ سب نو توفیق دے بھائی، غور نہ سنو محبت نال۔ آمینہ دا ہے لال سونا، جگ تے آیا با کمال سونا، جگ تے آیا با کمال سونا۔ دائی حلیمہ جلا جلاوے، دائی حلیمہ جلا جلاوے، تک کے مکھڑا لوری سناوے، جس دی کوئی نہیں، جس دی کوئی نہیں مثال سونا، جگ تے آیا با کمال سونا۔ آمینہ دا آمینہ دا ہے لال سونا، جگ تے آیا با کمال سونا۔ آنکھیں حلیمہ ہوئی اخیر، آنکھیں حلیمہ ہوئی اخیر، جگ تو سونا شیما دا ویر، جگ تو سونا شیما دا ویر۔ کوئی نرال دا، کوئی نرال دا، ادھے نال سونا، جگ تے آیا با کمال سونا۔ آمینہ دا، آمینہ دا ہے لال سونا، جگ تے آیا با کمال سونا۔ اللہ اکبر۔
غور کرنا ذرا ادھروں جناب والا میرے نبی جاگ گئے نے حضور نے حکم دیتا ہے فرمایا تو جلدی کرو نہ کوچ کر جاؤ اگے گئے تے پڑھاؤ تو حکم دیتا ہے فرمایا میرے دیوانے ہو وضو بنا لو اسی نماز فجر ادا کرانگے صحابہ نے وضو کر لیا ہے میرے نبی نماز پڑھان دینے بے سلام پھیرے آئے تے ایک دیوانے تے نگاواں حضور دیا بیانے تے اج کر کے بیٹھا ہویا ہے حضور فرما دینے تینوں کی مسئلہ ہے نماز کیوں نہیں پڑھدا آقا میرے تے غسل واجب ہے فرمایا غسل کردہ کیوں نہیں سنیا پانی ختم ہو گیا ہے انہی دنوں اور صحابہ نال گئے نے آقا پانی واقعی نہیں پیا لبدا میرے نبی نے فوراً کل صحابہ نو ٹوریا ہے فرمایا جاؤنا پانی نہ پتا کرو پانی تلاش کرو صحابہ چلے گئے نے لب دیاں ایک بڑھی جی امبے اونٹنی تے سوارے تے آ رہی ہیں صحابہ نے راواں ڈاک لیاں نے اماں کتھوں آ رہی ہیں اماں نے اپنی سواری دے سجے کھبے دو پانی دیا مشکا لٹکائیاں نے اللہ اکبر اماں کہنے لگی میں ایک رات ایک دن دی مسافت جناب پانیوں تو لے کے انہیں بھئی صحابہ نے نہ لے حضور کو لے کے جل بیڑے میرے نبی کو لا گئے حضور پانی تے نہیں پیا مل رہا ایک بڑھی جی اماں دور دراب دا پینڈا تے کر کے پانی لے کے آ رہی سی نو لے کے آیا میرے نبی نے اجازت نل اس اماں دی اونٹنی تو پانی نیچے اتروایا ہے حضور لاگے کھڑے ہو گئے دعا کیتی ہے میرے نبی نے دست مبارک لگایا ہے تے جاننے جتے حضور ہون او تے جگ مگ ہو جاندی ہیں جتے نبی پاک ہون او تے روشنائیاں ہو جاندیاں نے او تے خیراں تے برکتاں اتر ہوندیاں نے او تے اللہ دا فضل تے رحمت اتر ہوندی ہے اللہ اکبر میں انہیں کہاں اور جتے حضور دا پیر ہووے او تے اللہ دی خیر ہووے اور جتھے پیر ہوئے اوتے خیر ہوئے اللہ اکبر اللہ اللہ میرے نبی نے اعلان کیتا ہے فرمایا او میرے دیوانیوں آ جاؤ جنہیں پانی پینا ہے پی لو سواریاں نو پلانے پلا لو جمع کرنے تے کر لو اللہ اکبر صحابہ آ رہے نے تے اماں ویک ویک کے قبران دی بھئی ایڈا لشکر تے پانی دیاں دو مشکاں پانی دے مک جانا ہے تے اماں کہن دیئے وے محمد دے سپاہیو صلی اللہ علیہ وسلم میرے تے کو ترس سکھاؤ میں بڑھی جی ماما ایڈی دونوں پانی لے کے آئیاں پانی تے بچ نہیں کوئی نہیں اللہ اکبر اس امانوں کی پتہ ہے اللہ اللہ ایتے کمیاں نہیں ہونیاں ایتے برکتاں بیٹھ جانیاں نے صحابہ پانی پیندے نے بے پانی جمع کردے نے بے سواریاں نوں پلاندے نے بے میرے نبی نے اعلان کیتا ہے فرمایا کوئی رات نہیں گیا حضور سارے سیراب ہو گئے نے اللہ اکبر حضور فرماتے نے ان ایویں کرو اماں ویکھ لا پانی تیرا ہومیں داؤں میں پانی اندر کمیاں نہیں آگا حضور نے پانی دیا مشکاں اس امام دی سواری تے رکھوا دیتیاں صحابہ نو اعلان کیتا ہے فرمایا ابن لیاؤنا ایک چادر بچھا دیو حل جزاء الاحسان الا الاحسان نیکی دا بدلہ نیکی نل احسان دا بدلہ احسان نل ان میرے نبی کی میں عذاب نہ کر دینے چادر بچھا دیتی گئی ہے لیاؤ بھئی اپنا اپنا حصہ لے کے آؤ کوئی کھجورہ لے ہوندہ ہے پیا کوئی کچھ لے کے ہوندہ ہے پیا راشن رکھیا گیا ہے اللہ اکبر فرمایا بن دیو اماں دی اونٹنی تے رکھ دیتا گیا ہے حضور فرما دے نے اماں لے تو ساڑی مدد کی تھی
احسان کیتا ہے اساں بدلے دے اندر تینوں ہے راشن بطور احسان تے بطور تحفہ دے دیتا ہے۔ اماں بڑی ایران لے کے ٹر گئی ہے، اپنے قبیلے نو جا کے دس دی پھردی ہے۔ وقت نے پلٹیاں ہاتھیاں وقت گزرے ہے، ایک غیر مسلم قبیلہ علاقہ ہے، نبی دے صحابہ نے اتے عملہ کیتا ہے تے لوگاں نو قیدی بنا لیا ہے۔ اللہ اکبر، امیر لشکر دے خیمے اندر اے اماں آئی ہے تے آکے آندی ہے وے محمد دے دیوانیوں، وے محمد دے سپاہیوں صلی اللہ علیہ وسلم، میں نو پہچانو میں کون، میرے والوے کو میں کون۔ اماں دی کمر جھکی ہوئی ہے تے اماں آکے کہنی ہے بھئی کون ہے تو اماں؟ کہہ لگی میں ہوئی ہوں فلاں مقام تے پانی دے حوالے نال میں تھوڑی مدد کر چکی ہوں۔ کچھ صحابہ نے پہچان لیا ہے، احسان دا بدل احسان نال اڑ کی میں دین لگے نے۔ اور لوگوں اپنے موسنانو نہیں پلائی دا، اسا اپنے آقا کو سکھی ہے، اور موسنانو نہیں پلائی دا، اسا نبی دے نوکرہ کو سکھی ہے۔ اللہ اکبر، امنا جناب والا پہ جانے آئے۔ اماں آکے میں آئی ہے، اماں کہہ لگی میرے قبیلے نو قیدی بنا لیا دے۔ اماں جنوں کہنی اسی رہا کر دینے تیرا احسان ہے ساڑھے دے۔ اللہ اکبر، ان اماں کہندی گئی ہے میرے نبی دے دیوانے دے خاندان دے قبیلے نو رہا کر دے گئے نے، ہاتھ گڑیاں پائیاں نے، ہاتھ گڑیاں اتار دیتیاں گئیاں نے، اور نتیجہ ویکھیا نے۔ اللہ اکبر، سارا قبیلہ جمع ہو گیا ہے تے میرے نبی دے دیوانیاں کو لا گیا ہے۔ آگے آندے نے او حضور دے نوکرو تُسا ہاتھاں تو کڑیاں لا کے میں لگ دے ساڑھے دلانو پا لنگنے، ساڑھے دلانو کڑیاں پا لنگنے۔ آندے قبیلہ سارا ان سانو کلمہ پڑھا لو، محمد دا غلام بنا لو۔ پھر کہو سبحان اللہ۔ حل جزاء الاحسان الا الاحسان، احسان دا بدلہ احسان نال چکایا ہے۔ نتیجہ ویکھو سارے کلمہ پڑھ کے حضور دے نوکر بڑھ گئے۔ اپنے محسن نو نہیں پلانا، محسن نو یاد رکھنا ہے۔ اللہ اکبر، تین گلاں کیتیاں نے میں تواڈے نال اے یاد رکھنیاں نے۔ سب تو پہلی گل احسان کرنا ہے تے کدے واسطے؟ سارے بولو نا، اللہ واسطے کرنا ہے۔ تے جدو احسان کران گے تے ساڑھے نال اللہ پاک پیار کرے گا۔ ان اللہ یحب المحسنین، اللہ محسنین نال پیار کردا ہے۔ نمبر دو، احسان کر کے کسے نو تانا مارنا نہیں، تے جڑا ماردا ہے اس بندے دا انجام اللہ پاک کو دینا کلام نہیں کرے گا، نظر رحمت نہ نہیں ویکھے گا۔ نمبر تین، حل جزاء الاحسان الا الاحسان، اپنے محسن نو یاد رکھنا ہے۔ موقع مل جائے تے کسے لے احسان دا بدلہ احسان نل دینا ہے۔ اللہ کو دعا ہے، اللہ جو سنے ہے سنایا، اللہ عمل دی توفیق عطا فرمائے، کمی بیشی مالک در گزر فرمائے۔ وما توفیقی الا باللہ۔